مؤمن ان مولا تہاری مکان قبول فرماوے. دین ڈھل گئی ہے, انتظار نہیں. 5-7 کروڑ دا مجمع امام حسین کو اربعین تے سلام پیا کریں دا. میری غریب دی ذری تے نگاہ پئی ہے, ایویں لگدا جو اکبر دا بابا کو جاہ دائے. وط لب سنو, اے میں اپنی طرف نہیں پیا دا, مدن خان بھائی کیسر صاحب بی بی سی دی رپورٹ ہے بھائی, 5-7 کروڑ بندہ امام حسین دا شکریہ پی ادا کریں دا. سیدہ دا اکبر دے بابے دا حج صاحب شکریہ پی ادا کریں دا. میں کوئی میں لگ دا جو 5-7 کروڑ بندہ بے شک شکریہ پی ادا کریں دا, لیکن غریب دی ذری چو کوئی وین آن دا ہے, وین سنا ما. بے وطن بے وطن حسین دے وین آن دن, بے وطن حسین دے وینا دن, وہ میں کروندہ کل جہانے جائیں رومنا حاسق دی ٹور گئی. بس بی بی مکان قبول کرے, سیدہ تواری مکان قبول کرے. بسم اللہ اللہ اکبر. وہ میری لاش تے جھن کا جل گئی ہے, میری لاش تے جھن کا جل گئی ہے, میں کو قبر دے وچ ارمان جائے رومنا حاسق دی قبار دے وچ ارمان جائیں رو بڑا حاسق دی تر گئی. نو حصیاں وچ تقسیم ہوئے جند ویر دی لاش اونا روئے. اللہ اکبر. غریب دی غربت دی ملک لفظ میں لب کر اس پہ تقسیم ہوئے جند ویر دی لاشانہ روے. میں کو نہیں بھول دا جیو ملان کی تے, میں کو نہیں بھول دا جیو ملان کی تے, وہ آئی لحاظ دی مہمان جائے رو رہا سکتی. اللہ جان دائے مولا تواری مکان قبول کرے. عزت علی سین گواہ ہے حرمین نے لکھے قلم. جی میں لکھ دفعہ پڑھا لیکن اللہ جاندا ہے وکھرے وین. میں ایک وین حرم وچ کھڑ کے اللہ جاندا ہے جملہ تا ہوئے یو وین پیا پڑھدا ہے حرم وچ جملہ تا ہوئے. میں کہ لوگاں کو پتہ ہے جو اے بھرا دے جنازے چو تیر کٹھ گندی ہے. اللہ جان دے ول دوجے بھرا دے جنازے تے بی بی نو اس حالت وچ گھنا این جو بھرا دے جنازے چ تیر نہ کٹھے. اللہ جان دے بھرا کو اپنی ذات ایک گل دی فکر, بھین کو اپنی ذات فکر. بھین کو فکر اے لجپال بھرا ہوئے جبرائیل دے پر تے سمن اللہ حسین کیا سی جو بھین کفن نہیں دتا. بھین کو اے فکر لیکن امام حسین اللہ جاندہ ہے آج تائیں جڑی فکر امام حسین دا وکھرا وینے. غریب حسین فرمیندہ ہے میں بھین دے سبیر تو صدوک ونیا, میں سمجھیا چادر منگسی. میں دی بسم اللہ میں دی لاش جو ہے میں سمجھیا چادر منگسی. او میں تو کچھ نسی منگی یا تور
سر اریان جیرو غریب دیا دی گئی اللہ دے حوالے اے پنے خرات نہ بالا کوئی پتا ہے جی ہاتھ نہ جوڑو اللہ جان جی بسم اللہ لکھ دفعہ پڑھنا ہو میں تو کچھ نسی منگی یا ٹور پئی ہے میں تو کچھ نسی منگی یا ٹور پئی ہے امام حسین دے پرانے مکانی عزدار بیٹھے ہو یار اللہ جان دے جھولی چاہ کے دعا پیے کرے نہ دیگر ڈلی کھڑیے اللہ بھاوے تو کو ہر ویلے امام حسین علیہ السلام دی ذری دی زیارت نصیب ہوئے اللہ جان دے اس تو وڈی دعا تا دارا این اچ کوئی نہیں اس دعا تے تو اڈے ملائکہ یا امین آدن جو اے ویسی تے سارا لے ویسوں امام حسین تو اڈی مکان قبول کرے سارے عزدار جان دے ہو بچے ہی جان دے بہوں آو خاک بار کو ودا کی تیس لیکن امام حسین فرمے دے لکھ اکبر ٹورن سوکھا ہے ایویں بھین کو ٹورن اوکھا ہے لکھ اکبر ہن سینے تے ہاتھ مارا کہے حسین جی لکھ اکبر ٹورن سوکھا ہے میں جان دا بس جیو اجڑی کو او میں ٹوریا طرف زندہ جے رومڑا عاشق جی تر گئی اللہ جاندا اے کہندا ہک قضیہ ہو ونجے نا ہک نرم دل زدار بیٹھے بس مکا ہی کھانا میں کو پتہ اے میں کتنا پڑھنا اے تو سائیں جان دیو زیادہ تو زیادہ ہک وین بھی اچھا پڑھسا لیکن سنو ایویں جویں سن دے بیٹھے مولا جاندا ہک جنازہ ہووے نا تے او دفنا کے ولدے پے ہوون انہاں دے ورثا کو ڈٹھا کرو ٹر نہیں سکدے تے جیندی مقتل بھراو نال بھری پئی آئی انصاف نال دسو کوئی ایک مولا حسین علیہ السلام وکھرا وین کیتا اے عباس دی موت دی مکی ہوئی دے وہ میں کو تھکے ہوئے قدم نہیں بھول دے میں کو نہیں بھول دا جو ٹر دی گئی میں کو نہیں بھول دا رک رک کے وچ میدان جے رو عاشق دی ٹر گئی بے وطن حسین دے وینا دے جک رو را کل جہان جے رو عاشق بعض علاقے پاکستان وچ ایو جائیں علاقے ہن جتھوں لوگ آدن ایتھوں چپ دا جلوس لگدا ہے جڑے بزرگ بیٹھے انہاں دے علم چھیے تے نوجوان کوئی بالا کوئی دسا او کیوں او این واسطے ہوندا اے جو اوتھا کوئی یزیدی وسدا اے او کو برداشت نہیں تھیندا کوئی حسین حسین کر کے لنگے لیکن اللہ جاندا اے احسان حسین دے وینا دن مشہور ہے چپ مڈ غازی دی پر رکھی ہے چپ دے ماتم دی او بنیاد تا اون دیمانے جائے رو جیڑی آدھی ایر لے آیا سے کل ہی وین دی پئیا ہیک وین پڑھ کھڑا دی بسم اللہ ہیک وین پڑھ کھڑا ہیک وین بیا سنو میرے تو پہلے مخدوم صاحب تو کوئی امام حسین دی رلی دی دے مکان دیتی مولا سجاد علیہ السلام بھین دی قبر تے آ بیٹھے نا وکھری گال یاد کر کے رنن تے بہو رنن باقر دا بابا پاک سین پوچھے سجاد ہر پردہ دار کو معصوم دی کوئی نہ کوئی گل یاد آئیے تے کو کیڑی گل یاد آئیے تو ایڈا رو پیے پھوپھی اماں میرے گرم زنجیراں تے پانی سٹ کے میری جھولی چ بیٹھی آئی اجا میرے نال الاون لگی ہے میں ڈٹھا معصومہ چپ کر گئی رو کے فرمیندن میں کیا آکھا میں جو کانڈ پیچھو دیکھا تھا شمر پیا گزردا اے پڑ گننا سوکھے سن گننا آسان ہے پتا اکوے جیندی جھولی چبائے کہ بھی شمر دے ڈر تو نہیں بولیندی
حرم امیر المومنین دے کتب خانے دے وچ کتاب موجود ہے، میں 17 دکھا سکدا۔ سارے سن دے ہو جو زندان دی چھت کوئی نہ ہائی تے چھت تو اتو جڑے پرندے گزر دے ہن تے بیبیاں دے دیاں سین معصومہ دے دیئے، لیکن میں ایک 4-17 دی روایت پڑھیے، کچھ پرندے زندان دی دیوار تے بہ ویندے ہن۔ وقت سنو، کچھ پرندے زندان دی دیوار دے اتے او باہر آدے ہن، تے کتاب والے لکھا ہے او بے شک پرندے ہو سن، لیکن میری نظر اچ کتاب والے لکھا ہے بھائی او ملائکہ ہن جڑے پرندیاں دی شکل چا باندے ہن، این واسطے آ باندے ہن جو متاں دی حسین دی سکو دیکھ کے لازے واسطے خوش دی بھوے۔ او زندان اچ دیکھ پرندیاں کو، معصومہ ای فرمیندی تسا ہو آزاد میں قید ہاں، دیکھ پرندیاں او معصومہ ای فرمیندی تسا ہو آزاد میں قید ہاں، رو رو کے رسیاں والے ہتھ پکھیاں کو دکھ لیں دی تسا ہو آزاد میں قید ہاں، او زندان اچ دیکھ پرندیاں اے معصومہ ای فرمیندی تسا ہو آزاد میں قید ہاں، بیبیا دی تواڈے لکھ احسان میں قید کو، او زندان چ ملن تا آندے ہو تڈے لکھ احسان میں قیدن کو، او زندان چ ملن تا آندے ہو میں کو بابا ملن نہیں آندا، بابا ملن نہیں آندا، ہائی کر کر وین دسیں دی تسا ہو آزاد میں قیدن ہاں، اللہ جاندا ہے دیگر ڈھل گئی ہے، کچھ گالیں صدری علم نال تعلق رکھ دین، امام حسین علیہ السلام دی پاک حویلی دے وچ جڑا دیگر ڈھلیا، جڑا امام حسین مدینے وسدا ہی، امام حسین علیہ السلام دے دروازے دے باہر اللہ جی جان دے چبوترا جی جتھا مسند وچھ دی امام حسین علیہ السلام دی، مولا عباس علیہ السلام پانی نہ چھڑکا وارڈا، مولا سجاد بھین برا دی مسند لاوے نا، دیگر ڈھلیا دی ٹر ونیا بھین برا مسند تے باوے نا، سامنے روزہ رسول ہوے آ بنو ہاشم دے بچے کھیڈے نا، بھین برا خوش ہوے نا جنا اجڑ کے سین وال لئیے، اللہ جاندا اے سارا سارا دی پانی دا جام چا کے اسے مسند دے سامنے کھڑی راوے آ، جنا دیگر ڈھل ونیا ایو جے ویلے رو کے آ دی حسین کل تو ہاوے پانی کوئی نہیں، اج پانی اے تو کوئی نہیں، بی بی آدھی آئی حسین بھیڑ اجڑ کے وطل دے والا، بی بی مکان کہو جی بسم اللہ، بی بی آدھی آئی حسین اللہ جاندہ جی لکھ دفعہ کا، بی بی آدھی آئی حسین او میرا لجپال حسین کل تو ہمیں بھیڑ کول پانی کوئی نہیں، آج پانی تا ہے تیری مسند خالی، اللہ جاندہ ہے جدہ مظلوم حسین دی تھی زندان دی دیوار تے پرندیاں کو بیٹھا دیکھیا، بی بی وکھرا وین کریں دی ای تو کو دیکھ کے قبر رسول والے و میں کو یاد پرندے آویں دلنا، بس دے رہو اگلا لفظ وہ مسند علی گل یاد کرائے، بہکے بابے دی جھولی وچ ہم رزق انہا کو دے دی تسا ہو آزاد میں قید ہاں۔